وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. بلند آواز سے دعا ہے کہ خدا نے مطالعہ ساری خدمت دے وچ اللہ دی لارے کتاب دے وچ آیت تلاوت کیتی ہے جن وچ اللہ دی ذات نے اپنے حبیب کو فرمایا. اللہ دے نبی نے لوگوں کو تبلیغ دین کی دین جیسی نعمت تو مستفید ہونے کے بعد، کیونکہ دین ایک نعمت ہے، دین ایک قانون ہے، ایک نعمت ہے. دین وہ قانون ہے، وہ نعمت ہے جڑی انسان دی جان دے محافظ ہے، انسان دے ایمان دے محافظ ہے، انسان دی عزت و آبرو دے محافظ ہے. وہ جاہلیت دا معاشرہ جڑے امن دا گہوارہ بنے تو وہ لوگ ہیں نبی دی خدمت دے وچ کہ تساں اپنی اس رسالت دا اجر منگو. دین کی خدمت کی تھی اس رسالت دا اجر منگو تو فرمایا کہ میرا اجر میرے اللہ دے ہوتے تھوڑے کو کوئی اجر نہ منگو. یہ آیت تین دفعہ قرآن نازل ہے. ایک دفعہ اللہ فرمایا انہاں پاک میں اجر نہ مانگا، میرا اجر خدا دے ہوتے. بال آنکھوں نے بال فرمایا ٹھیک ہے میں اجر مانگنا لیکن اجر تھوڑے واسطے مانگنا، اجر جڑا منگنا رسالت تھوڑے واسطے. تیجی دفعہ جڑی آیت نازل ہوئی اندے وچ فرمایا نے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. وہ اجر جڑا تھوڑے واسطے منگنا، تھوڑے فائدے واسطے منگنا، وہ اجر یہ ہے میرے بعد میری اولاد دے نال مودت رکھنا. مودت ہے اجر منگنا. محبت تے مودت دی فرق ہے. ایک ہوندی محبت، ایک ہوندی مودت. بعض افراد اپنا اظہار خیال کریں میں اس ممبر تو سنے انہاں محبت تے مودت دی تشریح کی تھی، لیکن مجموع البحرین ایک سارے مذہب دی کو مشہور تفسیر ہے. صاحب تفسیر دا نام علامہ تبرسی، انہاں دا نام محمد ابن علی ابن مثلا ایک نام ہے تبرسی دے نام دے مشہور. انہوں تفسیر لکھی اس دے وچ مودت دا جڑا انہاں معنی لکھا انہاں کہ محبت یعنی کہندے نال دلی لگاؤ، مودت یعنی اس محبت دا عمل دے ذریعے اظہار اور جواب. پاک پیغمبر دی آل دی جڑی محبت ہے اور اللہ نے وہ حکم کیتا وہ دلی محبت نہیں بلکہ آخر مودت یعنی اس محبت دا اپنے عمل دے نال اظہار ہی کرے. آل دے نال محبت دا عمل دے نال اظہار کرنا اور یہ اجر ہے جڑا اللہ دی ذات نے مقرر کیتا رسالت دا اجر. اور ایندے وچ کہندا فائدہ ہے امت دا فائدہ، خود لوگاں دے فائدے دکھاتے یہ اجر منگانے. یہ جڑی تفسیر دا تھوڑے کو نہ چاہیں یہ جالب داستان ہے تھوڑی خدمت دی یادگار چھوڑا. صاحب تفسیر مجموع البحرین علامہ تبرسی ایک عالم دین گزرے اور اس زمانے دے وچ انہاں دے ہوتے سختہ تاری ہو گیا. سختہ وہ مرض ہے جن وچ انسان دا ذہن کم چھوڑ دے کیونکہ پورے بدن کو ذہن کنٹرول کریں دے. اس دور طبے دی جدید ہائی نہیں، طبیبہ تشخیص دیتی جو بندہ مر گیا، وہ کو غسل لیتا نے کفن پوایا نے
غسل کفن دے کے قبرستان ہی دفن کرنے جلے قبرستان ہی دفن کیتا نے تو اتھا قبر دے وچ انہاں کو اس غشی کو اس قومیں تو افاقہ جلے آنکھ کھلی نہ اندھیرا جلے اپنے لباس کو ہاتھ لایا نے تو لباس نہیں کفن ہے پتہ لگ کے جو میں اس دنیا پہ کونا میں نبی دنیا پہ عالم دین ہے دین اہل بیت دے نال محبت رکھنا اہل بیت دی تعلیمات دے نال محبت رکھنا بعمل عالم دین ہے اس جھا دے اتھے ہی ڈرنا نہیں اتھے ہی خدا نہیں سکتا اتھے ہی اہل بیت نہیں بھولے اتھے ہی قبر دے بھی سنتی جان ہوتے منت منی سی بل اللہ میں کو زندگی دے میں کو دنیا دے گنوان میں قرآن دی تفسیر لکھ سکتا نظر کی کسی منت منی سی تے منت دا مسئلے جیسی نہ منا چونکہ مسائل گھڑ بھی آنتی نے اسلام دے وچ دین دے وچ جے کو ناظری آدھے منت یاد ہے منت جڑی وہ خدا دے کول منگنی اس منت دے خاص سیگا یعنی خاص لفظ ہے للہ علیہ خدا دے واسطے میری گردے نہیں ہو گیا میری فلاں حاجت پوری تھی میرے بچے کو شفا ملی اللہ میں کو اولاد دیتی تو میں امام حسین علیہ السلام دا صدقہ 4 دے گا مسئلہ نیار گیا شریع طریقہ کار منت دے اللہ دے واسطے میری گردے نہیں ہو گیا جب میری حاجت پوری ہوئی تو میں مولا عباس دی نظر فلان یار دے سا مومنین کھانا دے سا اے شریع نظر ہے اے شریع منت انہاں منت منی جلے انہاں منت منی ہے بد اللہ دی ذات دے مسبب الاسباب وہ زمانہ آئی جہاں دے ٹیکسٹائل ملنا ہوندیاں کوناں لوگ ہتھاں دے ہوتے کپڑا بڑھتے ہیں تے کپڑا بہت قیمتی شے ہوندی ہے اور آج کل چوراں دے شعبہ لے روڈ دے کھڑ وجنا موٹر سائیکل چوری کرنا کاراں چوری کرنا لوگوں دے کول پیسے کھسنا اس دور دے وچ چوراں دا ایک شعبہ نہیں ہوندا آئی کوئی بندہ دنیا تو ٹریا جڑی نمی قبر ہو گیا اس قبر دا سوراخ کر کے میت دا کفن لینے وہ تو کفن بازار ہی بن کے بچے دیں انہاں نظر کی دی منت منی اللہ مسبب الاسباب ایک چور آ بیٹھے اس قبر دے ہوتے اٹھس بھئی قبر تو نمی ہے قبر نمی ہے قبر کو پٹن شروع تھی گیا پٹیں دے جلے قبر دا سوراخ تھی ہے اور اپنا ہاتھ قبر دے اندر کیتا ہے کہ میت کا کفن جراما وہ جلے سوراخ تھی ہے روشنی تھی ہے جلے ہاتھ اندر داخل تھی ہے وہ عالم دین نے انہیں ہاتھ کی جلے کر جلے کوئی بندہ قبر ہی ہاتھ لے ہوئے قبر ہی تو کوئی ہاتھ نپ گنے اس چور دے کیا گزری ہوئی ہے وہ جان دے تو دا خدا جان دے کون ہے وہ آکھا میں زندہ ہوں میں جیدہ ڈر نہیں میں جیدہ بندہ ڈرن کی ضرورت نہیں پتوں دی گال کو اتبار ہے اسے اتبار نہ آیا اسے جیل لے چیکا مار کے رو کے رجے دل چھاتے ہوتے تھیس باتوں دی گال سمجھ جائے وہ آکھا بندے خدا میں زندہ ہوں میں کو قبر دے بھی چکاٹ میں ایک کفانی تے کلے سا بھئی اجرت بھی تے کلے سا اس بندے نے قبر کھٹی اور علامت برسی قبر تو بین آئے اور انہوں نے تفسیر لکھی تفسیر مجمع البحرین اندے وچ انہاں فرمایا مودت یعنی اسے دلی محبت دا عمل دے نال اظہار کرنا اہل بیت دے نال محبت نہیں بلکہ قرآن نے مودت دا اور مودت جڑی وہ معرفت دے بعد آئی ہے محبت مودت ولایت یہ لفظ سنے ہوئے ایک ہے محبت ایک بندہ ایک شے میں کو دلو چنگی لگتی مودت کیا ہے میں عمل دے نالوں دا اظہار کریں ولایت کیا ہے میں ان دے امر کو ان دے حکم کو اپنے ہوتے نافذ کریں یہ کہتے ہیں ولایت اور جی آخرت دے وچ نجات دی ضامن ہے وہ ولایت ہے جڑی دا حکم ہے جڑی دین دے ارکان دے وچ ہوئے اہل بیت دے مسلمان دی
کھلایا تو نبی پاک دے قریبیاں دی مودت حکم اللہ دی ذات نے لتا اور کیڑا بندہ نبی دا قریبی یہ مسئلہ ہی دسی بنا یہ میرے ذہن دے وچ آ گئے امام حسین دے ممبر دے کھڑوتا گالی تھی نہیں اے بی بی دا نام لکھا پہ سلام اللہ علیہ لکھا پہ کہنی خوش آمد واسطے نہیں اپنا وظیفہ سمجھے بعض لوگوں نے ذہن دے ایک سوال آتا ہے احترام سادات دے بارے اللہ پاک نے قرآن دے وچ فرمائے یہ جڑی ذاتاں ایک قبیلے جڑے ان میں تعارف حاصل ہے انما الشعوب والقبائل لتعارف یہ صرف تعارف واسطے ہی تاکہ تساں ایک بیگو سنجھانن دے وچ مشکل پیش نہ آوے آسانی دے نال سنجھان ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک تھوڑے بھی جو سب تو زیادہ عزت اللہ وہ ہے جڑا سب تو زیادہ متقی ہے اللہ دے نزدیک عزت اللہ کون تقوی اللہ جہاں تقوی دا جتنا درجہ ہے اللہ دے نزدیک ہوندی اتنی عزت یہ اللہ دے نزدیک ہی میں آیا کہیں قوم کو قوم تعارف واسطے ہی نا کوئی برتری کوئی فضیلت حاصل نہیں لیکن پاک پیغمبر دی ایک حدیث ہے اتھا حکم پہ لے دیں اکرم اولادی میری اولاد دا اکرام تے احترام کرو میری اولاد دا اکرام تے احترام کرو الصالحون للہ جڑے نیک تے صالحین خدا دی خاطر جو خدا حکم دیتا ہے میرے نیک بندہ دے احترام کرو سمجھا دی میں نہیں بیان الصالحون للہ والطالحون لی اور جڑے سید گناہگاری خطاکاری انہاں دا احترام میری وجہ دے نال اگر انہاں دا احترام کیتا نہیں میں سمجھو میں نبی دا احترام میری وجہ دے نال پاک پیغمبر دی اس حدیث دی روح دے نال سادات دا احترام ثابت کہ گناہگار خطاکار جو ہی تو فرمایا میری نسبت دینا جو اولاد کہتی ہیں اس وقت احترام کیری صورت سید احترام ساکت تھی ہے کیری صورت سید احترام ساکت تھی ہے یعنی ہون نصب دی وجہ دے نال کہ اس احترام در لائق نہیں یہ او ویلے جڑے اپنے اباؤ اجداد دے رستے تے دین کو چھوڑ دے جلے سید اپنے اجداد دے اپنے ڈاڈا دے دین کو انہاں دے رستے کو چھوڑ دے وقت او احترام اس احترام دے قابل نہیں سمجھے یہ نہیں پہ ہر بندہ گناہگار کرتا سید دا احترام نبی دا احترام ہے نبی پاک دا احترام میری گل بے پاسے نہیں چل رہے اپنے موجود آما اللہ دی ذات نے تقاضا کیتا کیوں اس واسطے کہ دین اس گھرانے دے تو نازل تھی ہے اور انہوں نے اس دین کی حفاظت کی تھی ہے اور وہ دین سارے تک پہنچائے جڑی مناسبت دی مجلس سے جناب زید بن علی بن حسین سید زادہ شہید ہے کیوں جو 6ویں امام آکھے میرے چاچا زید شہید ہے تو یہ سید ہے جناب زید نے 4 پوترے یحییٰ عیسیٰ حسین محمد تھی کوئی نہیں 42 سال دی عمر دے شہید ہوئی جناب یحییٰ جنہیں جناب زید دے فرزاندی پوترے انہوں نے خوراسان دے وچ قیام کیتا خوراسان دے وچ اپنے بابے دے انتقام دے واسطے اس ظالم حکومت دے گورنر کے خلاف قیام کیا جڑے پاس تھوڑا ذہن ہن کے بننا چاہنا جناب یا دا ذکر شروع کر کے اے او سید زادہ جن 4تھے امام دی کتاب جن کو صحیفہ کاملہ بھی آتے ہیں صحیفہ سجادیہ بھی آتے ہیں ان دے نسخے دی حفاظت کی تھی امام دی اس کتاب جن دے وچ مناجات موجود ہیں جن دے وچ دعائیں موجود ہیں انہاں دعائیں دی صورت دے وچ دین دا درس موجود ہے ان دی حفاظت کی تھی اور ان کو با حفاظت 6ویں امام دی خدمت تک پہنچائے اس صحیفہ سجادیہ
اور کیوں امام نے دعائیں دا خزانہ سارے تک پہنچا؟ امام نے کیوں یہ دعائیں دا خزانہ سارے واسطے پہنچا؟ یہ واسطے کہ یہ دعائیں مناجات زندگی دا ایک حصہ ہیں. کیا ہے زندگی دا ایک حصہ؟ چوتھے امام دی حدیث سے سناواں بس جناب زید انہاں دا ذکر انہاں دی جڑی تاریخ ہے تھوڑی خدمت اجازت کرے سامنے. صحیفہ کاملہ اس کتاب دا روجہ نام ہے زبور آل محمد، آل محمد علیہ السلام دی زبور. زبور وہ کتاب ہے جناب داؤد دے اوتے نازل ہوئی ہے. جلے جناب داؤد تلاوت کرے نا لوگ لطف اٹھائیں ہیں، سنن والا کو لذت آتی ہے. یہ کتاب دا اے نام شاید اس مناسبت دے نال جلے مومنوں کو پڑھتے ہیں دل کو لطف آتا ہے. وہ مناجات دی کتاب یہ صحیفہ کاملہ دی کتاب کے بے مکتب دے کول کوئی نہیں. دعائے قمیل دی دعا کے بے مکتب دے کول کوئی نہیں. یہ دعائیں زندگی دا ایک حصہ ہے. یہ آپ کو عادت نہیں. امام رضا علیہ السلام دی حدیث ہے یعنی مولا فرمائے اجتہدوا ان یکون زمانکم 4 ساعات. کوشش کرو اپنی زندگی کو 4 حصہ تقسیم کرو. 4 حصہ میں تقسیم کرو. اس تو علاوہ اپنی زندگی کو ضائع نہ کرو. 4 حصہ میں یعنی پہلا حصہ مولا فرمائے ساعتن لمناجات اللہ. زندگی دا ایک حصہ زندگی بار 24 گھنٹہ نہیں ہے 24 گھنٹہ دے وچ ایک حصہ کیسے دے واسطے مناجات خدا دے واسطے اللہ دی بارگاہ دے وچ مناجات کرن دے واسطے. کیوں کہ اس دل کو جو سکون ہے وہ اللہ دے ذکر دے نال ہے. ذکر اہل بیت اللہ دے ذکر دا ایک مصداق ہے. مجلس کیوں سکون ہے؟ حدیث سن دے نا انہاں دے کہ اپنی مجالس کو زینت دے ہوئے بھرا علی دے ذکر دے نام. کیونکہ علی دا ذکر میدا ذکر اللہ دا ذکر عبادت اہل بیت دا ذکر ہی چونکہ اللہ دا ذکر اس واسطے دلاں دے سکون دا باعث. اللہ دے ذکر انہاں مناجات تو زندگی خالی نہ ہوئے. کئی نبھار زندگی دی انہاں مناجات تو خالی نہ ہوئے. انہاں مناجات دے وچ ایک لذت موجود ہے. جلے خدا دی بارگاہ دے وچ خدا دا بندہ باندھے مناجات کرے دے خدا دے نال اپنا درد دل وڈے دے دکھ وڈے دے اس دنیا دی بے وفائی دا ذکر کرے دے اس زندگی دے مختصر ہون دا ذکر کرے دے. جلے اس زندگی دے وچ اپنے بے وس ہون دا ذکر کرے دے. بندہ بے وس ہے یا نہیں؟ کیسے سارے واسطے کوئی شاید کوئی نہیں. یہ ساہ جلے سارے واسطے نہیں انہا مطلب کوئی شاید سارے واسطے. یہ درس کہیں دیتا ہے کہ امام سجاد علیہ السلام یہ دعائیں دیتے ہیں. حدیث پاک پیغمبر دی حدیث قدسی ہے جنہی اللہ دی ذات نے فرمائے کہ میں پس ترین سزا جڑی اپنے بندہ کو دینا کہنے بندوں کو جنہی ہوتے شہوت خواہشات غالب آونجے تے میری اطاعت کو بھول ونجے. میں تو پس ترین سزا جڑی دینا کو اپنے مناجات دی لذت تو محروم کر دینا. تو کو میری بارگاہ دے ایمان دے مزہ نہیں آنا. کو میرے دربار دے وچ ایمان دے مزہ نہیں آنا. نماز پڑھ سی سلام پھرے سی تے گیا. نماز تو بعد میں کہ ہاتھ نہ اٹھے سی میری بارگاہ دے. صبح دے ٹائم دھمی دے ٹائم دے مناجات تو محروم ہو گئے. انہاں دی لذت تو محروم ہو گئے. اگر اساں اپنی زندگی دے پاس دید مارو ساری زندگی نہ چیزاں دے کول خالی ہے میں یا نہیں. 24 گھنٹہ دے وچوں کتنے امام فرمائے 24 گھنٹہ دے وچوں ایک حصہ مناجات خدا دے واسطے. ساری زندگی دے 24 گھنٹہ دے وچ کتنے منٹ مناجات دے واسطے. امیر المومنین دے منن والے ہوں کہ سارے شہر دے وچ دعائے قمیل دی محفل نہ ہوئے. امیر المومنین دے منن والے ہوں کہ دعائے قمیل دا پتہ ہی نہ ہوئے. شب جمعہ پوری نہیں مطلب ایک صفحہ 2 صفحے 3 صفحے ترجمہ پڑھے پتہ لگے جو امیر المومنین دے منن والا کو خدا دے نال علامنا کیویں چاہیے. خدا دی بارگاہ دے وچ علامنا
خارج ہوگا کوئی نہیں یعنی اتنا امیر المومنین دس ایسے نے اس دعا دے نال جڑا بندہ مانوس ہو سی حکومت الگ سی میں ایک شاید مشاہدہ کیتا ہے یہ مناجات اے انسان دے دل دے سکون دا سبب بن دین دوجی شاید جڑی دکھاں دے وچ دلاں دے دلاسے دا سبب بن دی وہ ہے کربلا میں مشاہدہ کیتا ان آنکھی دے نال جنہاں دے کول کربلا کوئی نہیں انہاں دے کول انہاں دکھاں دا علاج کوئی نہیں یہ حقیقت پہ آتا ہے میں کل پرسوں ایک دوست ہے مذہب اہل بیت مننا نہیں ان کی زوجہ فوت تھی ہے کچھ عرصہ پہلے 5-6 مہینے پہلے حالے تک وہ غم میں جو نکل نہیں سکا لیکن تونے جوان ہی ڈور بنجے جلے ہفتے بعد 5 دن بعد اندھے ایسال ثواب دی مجلس کریں دیں جوان ہوئے جناب علی اکبر دی جلے شہادت پڑھی دی اپنے جوان بھول نہیں رہے ایک کربلا کو بڑی نعمت ہے یہ مکتب اہل بیت کو بڑی نعمت ہے تساکوں انہوں مناجات دینا چونکہ جناب زید شہید دی شہادت دی مناسبت دی مجلس آئی این واسطے انہوں نے بابے دی اس کتاب دا میں ذکر کی دے زندگی مختصر ہے ایویں نہ ہوئے زندگی موک ونجے تے اے دل صحیفہ کاملہ دے نال مانوس نہ تھی ہو جب دل مانوس ہو سی تو اچھے سار دے نال امام دی خدمت دے وچ انتظار کر نہیں سکتا امام سجاد دی خدمت دے وچ کہ مولا میں تھوڑی صحیفہ سجادیہ دے نال مانوس ہے بس پر نظام کہاں کہ شہید جناب زید بن علی امام سجاد علیہ السلام نے جتنے پوتران شیخ مفید نے لکھے کہ امام باقر علیہ السلام تو بعد سب تو افضل جناب زید سارے پتر تو افضل متقی بھی ہیں فقیہ بھی ہیں فقیہ کون ہوتا ہے دین دی سمجھ بوجھ رکھنا دین دی سمجھ بوجھ رکھنا یعنی دین اس صورت میں میرے ہوتے کیڑی ذمہ داری انہاں قیام جو کیتا ہے فقیہاں یعنی دین دی سمجھ بوجھ رکھ دیا اپنا وظیفہ اپنی ڈیوٹی سمجھے دیا سخی بھی ہیں شجاع بھی ہیں کیونکہ شجاع بہادر این واسطے مدینہ کا جڑا گورنر ہے ظالم گورنر ہے ان دی شکایت دے واسطے مدینہ جٹورن شام حشام ابن عبد الملک مروان دا پوترا اسے جو حکومت دا مالک ہے کہ ان دے سامنے شکایت کریں اس گورنر کی شام ہے جلے شام دے وچ آئیں تو کو دربار درستہ نہ لیں دے دربار نہ جانے دے اتاؤں کو خط لکھو لیں مدینہ دے گورنر دے خلاف ان دی شکایت کی یہ کمینے دے سامنے خط آویا خط دے تلے لکھیا اپنے وطن دے والویں خط واپس ملیا والبیا خط لکھنا وقت خط دے تلے لکھ چھوڑنا وجہ اپنے علاقے دے والویں کیونکہ شجاعاں بہادراں آئیں نہیں کمینے دے دربار دے جلے دربار دے وچ آئیں امامن کی چھا نہیں جیتی حقارت کی دیس تحقیر کی دیس بامن کی چھا نہیں دیتی اتھائی دے پاسے لکھنے اور اپنی شکایت بیان کی دی کہ کمیاں لے کے آدھے تو صدی گال کرنا تیرے دل اچھ خلافت دلالا چاہے تو خلافت سنبھالنا چاہنے تے کو اودا شوق ہے لیکن تو اودا اہل نہیں خلافت دا اہل نہیں مروان دا پوترا پیادا یعنی میں اہل ہاں سید الساجدین دا پوتر اہل کیوں اہل نہیں ادھائی واسے تو اہل نہیں جب تو کنیز دا تو کنیز دا پوتر ہیں تو اہل نہیں ہوں میرے جناب زید نے فرمایا حشام یہ دا جواب میرے کو دے ادھا کیڑا دے جواب ادھا دا جواب ہے کہ او بندہ جب اللہ دی ذات نے
دوجہ دے کول افضل بنائے جے کو اللہ دی ذات نہیں دوجہ دے کول افضل بنائے اور وہ نبی بھی بنائے نبوت دا عہدہ بھی دیتا ہے جڑا اسماعیل ابن ابراہیم ہے اسماعیل ابراہیم نبی دا پوتر نبوت دے عہدے تو ہے یا نہیں اپنے زمانے دے نبی دے کو بھی افضل تھی سکتا ہے یا نہیں آدھے نہیں تھی سکتا آدھے وہ اسماعیل کنیز دا پوتر ہے جنہیں کنیز دا پوتر نبی بن سکتا ہے اور نبی دا وسیع کیوں نہیں بن سکتا جنہیں نام مراد تھی ہے جواب ملا سے اس سے چاہ رہی ہے اپنے فوجیوں کو حکم دیتے سے ایک شام میں جو کٹو اور مدینے چھوڑا کلے سفر نہ کرے دے نال اپنے خاندان دے اپنے صاحب دے جو کچھ افراد موجود ہیں جنہیں روایت دسنے دیئے جناب یحییٰ جڑا پوترہ نے وہ بھی نال موجود ہے چونکہ دو سفر ہوں اس سیدادے دی شہادت دے اور ایک دو سفر ہوں اہل بیت علیہ السلام دا شام دے ورود بھی ہے یہ دو مناسب ہے میں دوہاں مناسب دا تھوڑا یہ ذکر کرے سا جناب زید کی شہادت دا جو کچھ تاریخ لکھے میں وہ ملے وہ مفصل انداز کے نام پر خطبہ دی جاتا ہے یہ کمینے دے سپاہی جناب زید کو شام دی سرحد دے ہوتے آگے چھوڑا نے اور مدینے دراہ لایا نے من مدینے جناب زید مدینے نہیں گئے وہ جلے جدا تھے عراق والے پاسے مڑ گئے عراق مڑے اور کوفے دے بیچ آئے جلے کوفے دے بیچ آئے جناب زید دی شخصیت جانی پہچانی شخصیت ہے ابھی جارود نام دا ایک راوی ہے ابھی جارود نام دا ایک راوی ہے میں مدینے دے بیچ آیا اور میں پوچھا لوگاں دے کول میں کہ زید ابن علی کو سجان دے لے میں کہا دے وہ جڑا حلیف قرآن ہے یعنی وہ جڑا قرآن دے کول جدا نہیں تھی دا وہ زید دا پوچھتا پہ حلیف قرآن مشہور مدینے دے قرآن دے کول جدا نہ تھی بیا بندہ ہوں پوچھے زید ابن علی کو سجان دے انہاں کہا وہ جڑا ستون مسجد ہے یعنی وہ جڑا ہر وقت مسجد دے وچ عبادت خدا دے وچ مصروف رہندا کئی روایت وچ ملدا ہے خوف خدا دے وچ مناجات خدا دے وچ اتنا زیادہ رونے ہیں جو ہنجوں دے نال چہرہ پس رہندا ہے جانی پہچانی شخصیت جلے کوفے دے وچ آئیں لوگاں دے نال ملن تو کوفے دے لوگاں نے بیعت کرنی شروع کی جناب زید دی کوفے دے بہت سارے اشراف نے بیعت کی لے بیعت کی دی لے پتی دی دعا مانگو سجاد دا بچڑا شالا ایک کوفی اس بیعت کو توڑ چڑھے گی انہا کوفیاں تینے داد علی کو سروایا تینے داد علی کو سروایا نے انہیں دھیاں کو پردیسی جتی ہوئی انہا کوفیاں امام حسن نال کیا کرتا ہے امام حسن دی بیعت کر کے جڑ گئے ہیں جو امام حسن کو گرفتار کر کے مالیے دو پہنچوں انہا کوفیاں 18,000 بندے خط لکھیاں امام حسین کو کہ تھا یمن دی جہاز نوی لفظی بھینی کو کوفے کے نال ان دی بیعت تروڑیوں میں ان دی نالی بے وفائی کی تھی انہیں کوفیاں بیعت کر چھوڑی جناب زید نے قیام کیتا عامر ابن یوسف ابن عامر کوفے دائی گورنر یہ لوگ جناب زید دے قیام دا پتہ لگے یہ وقت کہ لشکر جناب زید جناب جنگ دے واسطے روانہ کیتے ہیں یہ لوگ کوفیاں لشکر کو آندہ رٹھے نا پر جناب زید کو چھوڑ کے ٹورن لگے کوفی ٹورن لگے چند مددگار بچ گئے تھوڑے جائی مددگار بیگانہ شہر فوج دے نال مقابلہ تھوڑے جائی مددگار جنگ شروع تھی ہے انہوں سید زادے دے تھوڑے جائی مددگار ظالم دی فوج دا لشکر جنگ تھی دی رہی ہے تے زخم لگ دے رہے ہیں اتھائی میں اور روایت درس چکر رہا جڑی
اپنے چاچے